الحمدللہ والصلاة والسلام علی من لا نبی بعدا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما سورت سیرت دا نہیں جواب کوئی سورت سیرت دا نہیں جواب کوئی سونا بن کے لا جواب آیا سورت سیرت دا نہیں جواب کوئی سونا بن کے لا جواب آیا سونا حسن جمال کمال والا لنکے خوبیاں بے حساب آیا بڑا خوش نصیب ہے وہ بندہ اوے بڑا خوش نصیب ہے وہ بندہ جنوں نبی کریم دا خواب آیا صلی اللہ علیہ وسلم تیرے رضوان زمین نو پاگ لگے اس زمین نو پاگ لگے جتے سونا پیغمبر انقلاب آیا واجب الاحترام سامعین محترم اللہ احکام الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام اعظم امام الانبیاء حبیب خدا محبوب رب ارض و سما صاحب قاب قوسین او ادنا آمنہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات تے صاحبو عزیز ساتھیو پردے دے اندر بیٹھ کے سننے والی عزت مآب میری اسلامی روحانی ماں بہنوں، اللہ ذوالجلال والاکرام نے کائنات دے اندر ایک شخصیت ایسی پیدا فرمائی کہ جیدی زندگی دا ہر پہلو ہر معاملے دے اندر آلہ ہے۔ اس شخصیت دا کردار ویکھیا جائے تے سب نالوں آلہ ہے۔ اس پیغمبر دا اخلاق ویکھیا جائے تے سب نالوں آلہ ہے۔ اس پیغمبر دی صداقت ویکھی جائے تے سب نالوں آلہ ہے۔ اس پیغمبر نو بطور سپہ سالار ویکھیا جائے تے سب نالوں آلہ ہے۔ اس پیغمبر نو بطور جج ویکھیا جائے تے سب نالوں آلہ ہے۔ اس پیغمبر نو بحثیت باپ ویکھیا جائے تے سب نالوں آلہ ہے۔ اس نبی نو بطور خامد ویکھیا جائے تے سب نالوں آلہ ہے۔ اس پیغمبر نو بطور مقتدا ویکھیا جائے تے سب نالوں آلہ ہے۔ اس پیغمبر نو امام ویکھیا جائے تے سب نالوں آلہ ہے۔ اس پیغمبر دی سیرت بھی آلہ ہے، اس پیغمبر دی صورت بھی آلہ ہے۔ اس نبی دی سیرت بھی آلہ ہے، اس پیغمبر دی سیرت بھی آلہ ہے۔ آؤ ذرا اللہ دا قرآن اعلان کر رہے ہیں، ہر پھول دی خوشبو اپنی اپنی وکھری ہے۔ اس پیغمبر دی شان بیان کیتی جائے، میرا ایمان ایوے، میرا عقیدہ ایوے، اہل حدیث دا عقیدہ ایوے، اہل حدیث دی دعوت ایوے۔ راتاں بیت سکدیاں نے، دن گزر سکدے نے، اس نبی دی شان نہیں مک سکتی۔ اس نبی دی شان، آؤ اللہ دا قرآن اعلان کر رہے ہیں۔ اللہ فرمان دینے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت اس بات دا اعلان فرما دیو۔ پتہ جے کیڑی زبان نبوت جدے بارے اللہ دے قرآن نے اعلان فرمایا۔ اللہ فرمان دینے، بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ اے سونا لب اپنے جدوں کھول دسی، اے سونا لب اپنے جدوں کھول دسی، سونا رحمت موتی رول دسی۔ او دے سینے پاک تے قرآن آیا، کائنات دا اعلی امام آیا۔ او دے سینے پاک تے قرآن آیا، کائنات دا اعلی امام آیا۔ جیدی جگ وچ پہ تم گئیے، او سب دکھیاں دا ارمان آیا۔ او جیدی پہ جگ وچ تم گئیے، او سب دکھیاں دا ارمان آیا۔ اوے ودے حوصلے کل کمزوراں دے،
میرے نبی آئے بطور بہادری بھی سب نالو آلہ ودے حوصلے کل کمزور آندے ٹوٹ زور گئے شاہ زور آندے سونا دکھیانو گل لانا آیا کائنات دا کلا امام آیا جد حسن تے رب بھی ناز کرے جد حسن تے رب بھی ناز کرے او دے نال کیڑا پرواز کرے جد حسن تے رب بھی ناز کرے او دے نال کیڑا پرواز کرے یاسین مزمل دے طه یاسین مزمل دے پار رب کولوں لقب تے شان آیا اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت و اس بات کا اعلان فرما دیو تلک الرسل فضلنا بعضهم على بعض منهم من کلم اللہ ورفع بعضهم درجات اسی رسولہ سارے انو آلہ بنایا ہے مرتبے اپنے اپنے کئی انو شان عطا کیتا ہے موسیٰ کلیم اللہ نال کلام کر کے اور کئیاں دے درجہی بڑے بلند کر دیتے نے اللہ جی وہ کیڑا نبی ہے جدے درجات سب نالوں اچھے نے فرمایا علم نشرح لکا صدرک ووزانا عنك وزرك الذي أنقذ ظهرك ورفعنا لك ذكرك اسی اس نبی دے تذکرے بلند کر دیتے نے جیڑا بی بی آمنہ دی گودی دے اندر آیا جیڑا ربیع الاول دے مہینے دے اندر آیا دن پیر دے دنیا دے اندر آیا اس نبی دے تذکرے بلند کر دیتے نے اللہ جی کنے کو بلند نے فرمایا سارے اندی سیرت دا پتہ چل دائے او دی پیدائش تو بعد پتہ چل دائے لڑک پن آندائے جوانی نو چڑھ دائے او دی زندگی دے کئی گن یاد رہیں دینے لیکن میرا نبی اوے جدے تذکرے آدم دی مٹی گون تو پہلان دینے جدے تذکرے آدم تو بھی پہلان دینے آؤ درہ آدم پیدا ہوئے اللہ نے روح انسانیت نو پیدا فرمایا کنے اچھے تذکرے نے میرے پیغمبر دے کنے آلہ تذکرے نے میرے پیغمبر دے اس واسطے تے اہل حدیث دعوت دین دائے آؤ لوگو دعوت اہل حدیث کانفرنس سننے والے آئے ہو یا سٹاؤں والے ہو ادھا گر تو آن والے قرآن و سنت دیو پروانے ہو دعوت اہل حدیث ایوے او دا اللہ پھڑ لو جیدہ سب نالوں تذکرہ اچھائے او دا اللہ پھڑ لو جے دے تو بعد کوئی انج دا لبنا نہیں لوگ تے لب دے پھر دینے آندے نے لب کے لے آواں گی تو اور نانا میرے ویر اے تے لبنا ہی نہیں اے تے لب سکدا ہی نہیں اسی تے آندے رہنا سادہ پیغام تے ایوے گلی گلی دے اندر کوچے کوچے دے اندر نگر نگر دے اندر شہران دے اندر پنڈان دے اندر اعلان
اعلان ایوے آؤ ذرا رب دے قرآن نے اعلان فرمایا اللہ فرماندے نے علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک اوہ سانوں تے لوڑ کوئی نہیں لب کے لے آن دی مولا کمی چھڑی کوئی نہیں سونے نو بنان دی اوہ سانوں تے لوڑ کوئی نہیں لب کے لے آن دی مولا کمی چھڑی کوئی نہیں سونے نو بنان دی ساڑیاں تے لوڑان تھوڑا مدنی مکا گیا دینی دنیاوی گلا سبے سمجھا گیا تے لوڑ نہیں سورین دیتی اورا پرا جان دی لوڑ نہیں سورین دیتی دوستا قریبا اسی تے تینوں او دے پیچھے چلانا چاہنے جے دے تو بعد نہ پہلوں کوئی آیا نہ بعد کوئی آیا او تے لوڑا ہی مکا گیا اس نبی تے اللہ نے شریعتاں تمام کر دیتیاں نبوتاں تے مہرہ لگا دیتیاں پھر اس نبی تے تذکرے عالم ارواح دے اندر اللہ نے جناب آدم نے تخلیق فرمایا ہے ارواح انسانیت دی تخلیق ہو گئی ہے تے رب العالمین نے عالم ارواح دے اندر دو جگہ تے کانفرنساں کروائیاں نے ایک دا عنوان توحید ایک دا عنوان سیرت مصطفیٰ ایک دا عنوان توحید اور گلی گلی کوچے کوچے دے اندر اہل حدیث دی دعوت دے وے کہ آؤ لوگو اللہ دی توحید من لو نبی دی رسالت من تے اللہ نے عالم ارواح دے اندر سارے انسانوں جمع کرائے کیتا ہے تے اللہ دی ربوبیت تا تذکرہ ہویا ہے پیغمبر آئے نے خاص بندیاں جمع کیتا ہے تے اللہ اعلان کر دینے تے قرآن دیاں آیتاں بنا دیتیاں اللہ فرمان دینے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوتوں اعلان فرمان دے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لما آتيتكم من كتاب وحكمة ثم جاءكم رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرنه لتؤمنن به ولتنصرنه قال أأقررتم وأخذتم على ذالکم اسری قالوا اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاهدین انبیاء جمع کیتا ہے میرے نبی دی شان بیان ہو رہی ہے میرے پیر دا مقام بیان ہو رہا ہے اہل حدیثوں تانوں اہل حدیث ہونا مبارک ہوئے اللہ نے تانوں پیر ایسا اچھا عطا فرمایا ہے کہ تانوں کسے ہور دیاں ضرورتاں رہیاں ہی نہیں پیر ایسا اونچائے جدے تذکرے عالم ارواح دے اندر نے اللہ فرماندے نے انبیاء دی جوان جی اللہ جی کی آڈر ہے جناب آدم کھڑے نے جناب نوح کھڑے نے ابراہیم خلیل اللہ بھی کھڑے نے موسیٰ کلیم اللہ بھی کھڑے نے اور یوسف جیسے حسن والے بھی کھڑے نے جناب عیسیٰ کے بھی کھڑے نے الغرض تمام انبیاء
جمانے اللہ فرماندے نے ایک میرے نال وعدہ کر کے چلے جاؤ نبوتاں ادوں ملن گیاں جدوں میرے نبی دا شان بیان کرو گے نبوتاں ادوں ملن گیاں جدوں میرے پیغمبر دی شان بیان کر دیو گے اس تے میں بھی گواہ تے تسی بھی گواہ بن جاؤ میں بھی گواہ ہوں تسی بھی گواہ بن جاؤ پھر اللہ نے انہوں عملی تصویر دا جامع پہنا دیتا اور اللہ نے اپنے پیغمبر نو معراج واسطے بلائے اور اللہ دے قرآن نے اعلان فرمایا بسم اللہ الرحمن الرحیم سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير میرے نبی نو اچھا مقام عطا فرمائے انبیاء دے اندروں کوئی ایسا نہیں جنہوں آسمان دا معراج کی کرایا گئے لیکن اللہ نے ایتھے انبیاء نو جمع فرمائے بیت المقدس دے اندر صفحہ بنا دیتیاں گئیاں نے سارے نبی میرے نبی دا انتظار کر دینے اے ہے میرا پیغمبر اے ہے میرا پیر اہل حدیث نے جنہوں مرشد بنے آئے تے پھر اس واسطے میں کہا کرنا بشر انسا جہاں میں کوئی نہیں آیا نہ آئے گا اے بشر انسان جہاں میں کوئی نہیں آیا نہ آئے گا بہت آئے زمانے میں ساقیان دل ربا لیکن مثل ساقی کوثر نہیں آیا نہ آئے گا بہت آئے زمانے میں ساقیان دل ربا لیکن بہت آئے زمانے میں ساقیان دل ربا لیکن مثل ساقی کوثر نہیں آیا نہ آئے گا یوں تو چرچا ہے حسن یوسف کا زمانے میں اور یوں تو چرچا ہے حسن یوسف کا زمانے میں لیکن محمد سا حسین پہ کر نہیں آیا نہ آئے گا خلیل اللہ بھی آئے کلیم اللہ بھی آئے خلیل اللہ بھی آئے کلیم اللہ بھی آئے لیکن نبی انسان جہاں میں کوئی نہیں آیا نہ آئے گا علم نشرح لک صدرک ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك کیسا بلند مقام پایا کیسیاں شانہ عطا فرمائیاں نے لوگ آندے نے میرے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم لوگ آمدے نے نبی دا بیٹا کوئی نہیں بچیا نام و نشان مٹ جائے گا اللہ نے آسمان تو قرآن نازل فرمایا فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم پریشان ہوں دیاں ضرورتہ نہیں توڑے رب نے توڑا تذکرہ بلند کر دیتا ہے اِنَّا آتَيْنَا کَل کوثر فَصَلِّ رَبِّكَ وَانْحَرْ اِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ انہاں جہنمیانوں انہاں کئی چلیانوں میں اس وقت پوچھ دانا آج 1450 سال گزر گئے نے میرے پیغمبر دا تذکرہ آسمان دے چن نالوں بھی بہتا ہو رہا ہے میرے نبی دا تذکرہ آسمان دے چند دے ستارے نالوں بھی بہتا ہو رہا ہے اس واسطے تے قرآن آندہ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ آندے نے تیرا اللہ تینوں بھول گیا ہے نام تے اللہ دا نہیں نہ لیا گستاخ نے او لیکن اللہ نے قرآن نازل فرمایا اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جی تو آڈے رب نے وعدہ فرما لے آئے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ دا اعلان فرمائے آؤ قرآن دیاں آیتاں اینے اللہ فرمان دینے وَالضُّحَا وَاللَّيْلِ إِذَا سَجَى مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَى وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَى أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا فَآوَى وَوَجَدَكَ ضَالًّا فَهَدَى وَوَجَدَكَ عَائِلًا فَأَغْنَى فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ اللہ فرمان دینے اسی تے قدم قدم تے دوڑے تذکرے بلند کر دیتے قدم قدم تے دوڑا ساتھ دے دیتا لوگ پڑھ دینے وَالضُّحَا تے میرے پیغمبر تے حسن و جمال دا تذکرہ کر دینے اور میں اس انداز نہ کرنا اللہ دے کے جمال آقانو سارے جاگتوں حسین بنا چھڑیا اوے اللہ دے کے جمال آقانو سارے جگ تو حسین بنا چھڑیا تے جاواں صدقے میں حسن آقا تو جن شمس و قمر شرما چھڑیا ایک ویرہ نا جناب جابر بھی ویندے ہائے میرے پیغمبر دا حسن و جمال میرے پیغمبر ہر اعتبار نال آلہ تے جناب سیدہ صدیقہ طیبہ طاہرہ سلام اللہ علیہا صلوات اللہ علیہا انہاں دا فرمانے گرامی تے سونی لیا کہ مصر دیاں عورتاں نے جناب یوسف دا حسن ویکھیا تے انگلیاں کٹیا میرے نبی دا چہرہ ویکھ لیندیاں تے اپنے جگر کٹ لیندیاں تے جناب جابرنا ایک ورہ نقشہ کھچ دینا انج 14ویں دی رات چند چمکدائے بیا تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم
انج مسجد نبوی دے سین دے اندر تشریف فرمانے جناب جابر آندے نے سرخ رنگ دا جبہ پہنے ہلا پہنے آئے کیسا خوبصورت منظر ہوئے گا چودھویں دا چان چمکدا ہوئے گا مسجد نبوی دے اندر میرے آمنہ دے در یتیم لیٹے ہونگے اللہ دے آخری نبی لیٹے ہونگے صدیق دے امام لیٹے ہونگے فاروق دے مقتدہ لیٹے ہونگے عثمان دے امام لیٹے ہونگے علی دے رہنما لیٹے ہونگے وہابیاں دے پیر لیٹے ہونگے ماشاءاللہ ساڑھے معزز مہمان تشریف لے آ چکے نے میں انشاءاللہ العزیز این 2-4 منٹاں دے اندر بات نو ختم کرن دی کوشش کرنا تاکہ اونا اور تواڈے درمیان کوئی ایسی تکلیف دا سبب نہ بن سکا کہ جو تسی برداشت نہ کر سکو آؤ ذرا اللہ دا قرآن اعلان کر رہے ہیں اللہ فرمان دینے علم نشرح لکا صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لکا ذکرک اللہ نے میرے پیغمبر دا ذکر بلند کر دیتا ہے میں آخری اشعار تے اپنی بات مکمل کرانگا اور میں گلی گلی کوچے کوچے دے اندر دعوت اہل حدیث دینا پھرنا آؤ لوگوں میں دعوت دے رہا مخلوق خدا دی ایک پاسے محبوب ربانا ایک پاسے جدو بھی یہ شعر پڑھنا نا تے منو حافظ عبداللہ شیخ پوری رحمت اللہ علیہ یاد اللہ جتھے تیرے اے مرد مجاہد تیرے ولی لیٹے نے کروڑا رحمتان دی برکھا نازل فرما انہاں دا انداز اپنا اسی پہنچ نہیں سکتے تے سنو پیار تے محبت دیاں بولیاں مخلوق خدا دی ایک پاسے محبوب ربانا ایک پاسے سارے جگ دی دردی ایک پاسے میرا عرب سہانا ایک پاسے انہوں شان یاسین دی پاگ دائے اوتے مرشد سارے جگ دائے انہوں شان یاسین دی پاگ دائے اوتے مرشد سارے جگ دائے ایک کشتی دا زامن ایک پاسے سارے جگ دا مہانا ایک پاسے او دیاں جگ وچ دماغ پیانے سن کے کلمہ پڑھ لیا کئیانے کوئی امت دے حق بدعا کردہ ایتے سینے نال لانا ایک پاسے تے سارے جگ دے پاپی ایک پاسے رضوان نمانا ایک پاسے اللہ جو سنیا سنایا عمل دی توفیق عطا